باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، تہانوں میں نا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دی شان وچ دو تن شعر سنانے نیں۔ شعر ضرور سنانے نیں۔ جیہڑا اپنے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، غازی عباس علمدار، جیہڑا انہاں نوں مندا سی، شعر ضرور سنسی۔ اپنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کربلا دے میدان وچ کھلوتے نیں تے نا سارا کچھ اللہ دی راہ تے قربان کر تے مڑ وی سوچدے پئے نیں، پتہ نہیں میرا رب میرے تے راضی ہے کہ نہیں۔ تسی ویکھ لو کیڈی ہستی ہے، کیڈی شان ہے انہاں دی۔ جنت دے سردار ہن، علی دا پتر ہے، زہرا دے لال ہن۔ مڑ وی سوچدے پئے نیں، پتہ نہیں میرے تے میرا رب راضی ہے کہ نہیں۔ اس ویلے سوچ کے حضرت امام حسین آہندے نیں بھئی، جیہڑے ترکے ہن میرے مولا میں تیری فقط رضا تے لا چھوڑے۔ جیہڑے ترکے ہن میرے مولا میں تیری فقط رضا تے لا چھوڑے۔ ہک تیں دی ذات مناون لئی سارے سکھ تے چین رسا چھوڑے۔ ہک تیں دی ذات مناون لئی سارے سکھ تے چین رسا چھوڑے۔ تے لہو لوڑھ تے کاوش ریتاں تے کربل دے رنگ سہرا چھوڑے۔ او تیں جند نذرانہ منگیا ہا، میں تاں نکے نکے بال کہا چھوڑے۔ تے ہور آہندے نیں، جو مزہ رب دی نماز وچ اے، نہ سوز وچ اے، نہ ساز وچ اے۔ جو مزہ رب دی نماز وچ اے، نہ سوز وچ اے، نہ ساز وچ اے۔ حسین دسیا خدا دی منشا، نہ ناز وچ اے، نہ نیاز وچ اے۔ سلام پھیرن توں بعد نہ سر نماز ہر ہک دی پوری ہوندی۔ حسین سجدے چ سر کٹایا، حسین اج وی نماز وچ اے۔ کوئی کنڈیاں چین دیاں، اچیاں شاناں نیں میرے پیر حسین دیاں۔